ابو جان پیارے میرے اے غم دل نو کاسی حسن حسین پیارا کسنو ہن نانا جی بلاسی دس دا اج مدینہ منو دس دا اج مدینہ منو سنجا پہ چویرے لے چل نال منو می اپنے اج باپ آرے میرے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اے ویلا گزردہ نظر آ رہے آئے اے جناب سوار دا دن موت آئیے منگل والا دن گزردہ ہے بدھ والے دن ویخلو آقا علیہ السلام نو حجرہ مبارک دے اندر ویخلو قبر نکالی گئی ہے دفن کر دیتا گیا ہے تے سیدہ فاطمہ دروازے تے کھلوتیاں نے تے اینا نبی دیا پروانیاں نو نکل دیا ویندیاں نے آندیاں نے وے انس بلال نبی دیو یارو وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے ایسے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپائے بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے یہ مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت کتاب دا 8واں سپارہ سپارے دا رکوع 7واں سورت دا نام سورہ الانعام اور سورت دا رکوع 20واں پیارے بھائیو ربیع الاول دا مہینہ
جس دی اج 8 تاریخ ہے، اے مبارک مہینہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ولادت والا مہینہ بھی ہے، اور اے پیارا مہینہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفات دا مہینہ بھی ہے۔ اے ربیع الاول دی 12 تاریخ نو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس دنیا تو چلے گئے، اگلے سفر تے روانہ ہو چکے نے۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام خواب دیکھ رہے نے، اور نبی دا خواب وہی دی قسم ہویا کردے، میرے تو اڈے خواب سچے بھی ہو سکتے نے، زیادہ تر غلطی ثابت ہوندے نے، اور نبیاں دے خواب وہی دی قسم ہویا کر دیے۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول خواب دے اندر جناب جبریل آئے اور جناب میکائیل آئے، آقا علیہ السلام نو لے کے جنت دے اندر چلے گئے۔ پیارے پیغمبر علیہ السلام جنت دیاں سیراں کر رہے نے، ایک بڑا پیارا محل نظر آیا۔ نبی علیہ السلام پوچھتے نے، جبریل ایڈا پیارا محل کدھر؟ جناب جبریل عرض کردے نے، آقا جی یہ تواڈے لئی رب نے پیارا محل تعمیر کروایا ہے۔ آقا علیہ السلام اندر داخل ہون لگے، جناب جبریل آندے نے، پیارے ہو اجے نہیں، اجے تواڈی دنیا دی زندگی باقی ہے، جدو دنیا دی زندگی مکمل کر لو گے اللہ تو انوے محل دے اندر داخل فرما دیں گے۔ اس حدیث تو پتہ یہ چل دے، آقا علیہ الصلوۃ والسلام دا مبارک جسم مدینہ منورہ دے اندر اور جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے روح مبارک رب دے جنت دے اندر ہے۔ آؤ ذرا غور کر دے جانے، اے ربیع الاول دا مہینہ، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے شرک دی دل دل دے اندر لوگ پھنس چکے نے، اور عرب دے حالات اس نہج تے پہنچ چکے نے کہ لڑائیاں جھگڑے قتل و غارت دا بازار گرم کیتا گیا ہے، جانورانوں پانی پلان تو کئی نسلوں تک لڑائیاں چل دیاں رہندیاں نے، اور ایک ویلا پھر وہ بھی آیا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذو الجلال نو ویکھ لو سسک دی ہوئی انسانیت، رب العالمین نو ترس آیا،
اللہ ذو الجلال نے ان گئے گزرے لوگاں دے اندر اپنے پیارے پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا ہے، اور بہت بڑا انعام رب العالمین نے مومنہ تے فرما دیتا ہے۔ ذرا پیغام خداوندی سماعت فرما لو، اللہ ذو الجلال دا قرآن ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اونچی کہہ دیو، ذرا قرآن سن کے نہ لہلہا جایا کرو، کھلکھلا جایا کرو، پیار اور محبت دا ثبوت فراہم کر دے جایا کرو۔ اللہ تو اڈا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ ذو الجلال فرما رہے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ رب العالمین نے پیار دا اظہار فرما دیتا ہے۔ اللہ ذو الجلال نے ویکھ لو کتنا پیارا انداز اختیار فرمایا ہے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، رب کہہ رہے نے میں مومنہ تے احسان فرمایا ہے۔ احسانات اگر بندہ دیکھے نا، رب دے احسانہ وال غور کردہ جائے، اللہ ذو الجلال دے اتنے بڑے انعامات نے، اللہ ذو الجلال دے اتنے بڑے احسانات نے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ ذو الجلال دیاں نعمتاں احسانات بندہ گنن لگ جاتے، رب دیاں نعمتاں نو بندہ شمار نہیں کر سکدا۔ ویکھ لو آسمان بنائے اللہ دا احسان، زمیناں بنائیاں، ندی نالے بہائے، اور چڑیاں دا چہچہانا، شیراں دا گرجنا، ہواواں دا چلانا، ندی نالیاں دا بہنا، اللہ نے منو تو انو انسان بنایا۔ اللہ ذو الجلال کہہ رہے نے انہیں بڑے احسانات کہتے نے میں رب نے اے نہیں آکے آئے، میں رب نے تو اڈے تے انہیں احسانات فرمائے نے۔ اور جدو پیارے پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں ہے، اللہ نے اپنے محبوب نو دنیا تے مبعوث فرما کے نا قیامت دیاں دیواراں تک لئی اعلان کر دیتا ہے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، ایمان دا دعویٰ کرنا والیو، میں رب نے تواڈے تے بڑا وڈا احسان کر دیتا ہے۔ اے ویکھ لو احسان رب دا تھوڑا چھوٹا تے نہیں نا۔ پیارے پیغمبر علیہ السلام آئے نے، رب تو ٹوٹیا ہوئے انو اللہ دے نال جوڑ کے دکھا دیتا ہے۔ جہنم دے کنارے تے پہنچ جان والے انو پیارے پیغمبر علیہ السلام نے جنت دا راہ دکھا دیتا ہے۔ اور کہن والا بڑی پیاری گل کردہ ہے، فرمان دینے انداز بڑی پیارا جے، کھل کھلا جایا جے، لہلہا جایا جے۔ مکے چان چڑھے آئے جگ لو ہوئی،
اچھی کہہ دیو ذرا. حاجی تارمن پنجابی صاحب کہنے لگے کہ اے شیر ضرور سنایا جے. مکے چان چڑھ اینا دا پیارے نا محبتہ نے اللہ اس پیار دے بدلے جنت دا حقدار بنا دے. رب نے انشاءاللہ جنت دا حقدار بنائی دینے. اگر تسی بھی پیار دا ثبوت فراہم کر دے جانا. مکے چان چڑھے آئے جگ لو ہوئی سونا کفر دی رات مٹانے آیا. مکے چان چڑھے آئے جگ لو ہوئی سونا کفر دی رات مٹانے آیا. راؤں پلے آئے جاندیاں رائیاں نو. راؤں پلے آئے جاندیاں رائیاں نو. گلی باغ بہشت دکھانے آیا. اور غوطے کھانے بحرے ظلمات اندر. غوطے کھانے بحرے ظلمات اندر. ہاتھ پائے شفقت بننے لانے آیا. سانو دیو مبارکان آن لوگو ساڑھے ستے لیک جگانے آیا. لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ. ادھر جناب ربیع الاول دے 9 تاریخ والا دن چڑھن والا ہے. اور جناب رات جا رہی ہے. رات دیاں تاریکیاں جا رہی نے. اور دن دا اجالا روشن ہونے والا ہے. یہ ویکھ لو ایک سورج مشرق والو طلوع ہوندیاں تیاریاں دے اندر ہے. ایک سورج اللہ ذوالجلال نے پیاری آمینہ دے آنگن دے اندر پیج دیتا ہے. پیارے پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر جلوہ گر ہوئے نے. رب العالمین نے اپنے پیارے پیغمبر علیہ السلام نو اس کائنات دے اندر مبعوث فرما دیتا ہے. اے کون آیا اج دنیا اندر. اے ربیع الاول دا مہینہ سے تے کون آیا اج دنیا اندر. ہویاں گلی گلی روشنائیاں. ابراہیمی گلشن اندر یارو عجب بہار آئیاں. تے جس نو حاصل کرن دے خاطر. جس نو حاصل کرن دے خاطر پیاں مکے وچ دعائیاں. او مکہ مکرمہ ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ سانو سارے آنو مکہ بھی وخائے تے مدینہ بھی وخا دے وے. اوہ مقدرہ والے جے نصیبہ والے جے
اے پیارے بھائی مدثر اسلامک سنٹر والے، پیارے بھائی مدثر صاحب پرسوں ہی مکہ مدینے ہو کے آئے نے نا، اللہ انہاں دے عمرے نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے کہ اللہ سارے آنو بیت اللہ دی زیارت نصیب فرما دے وے۔ مکے چن چڑھیا جگ لوگ ہوئی، کون آیا اج دنیا اندر، ہویاں گلی گلی روشنائیاں، تے جس نو حاصل کرن دے خاطر پیاں مکے وچ دعائیاں، آزم لال حلیمہ لے گئی، ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو ایک ویلا آیا حلیمہ سعدیہ دے در دولت پہنچ جاندے نے، ویلا اور گزرے آئے واپس اپنی پیاری آمینہ دے دروازے تے آقا علیہ السلام آ جاندے نے، ویلا اور گزردہ جا رہے آئے 40 سالاں نو جدو آقا علیہ السلام پہنچ دے نے، اللہ ذوالجلال نے ختم نبوت دا تاج پیارے پیغمبر علیہ السلام دے سر مبارک تے سجا دیتا ہے اور اعلان کر دیتا ہے، ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اور کتنا پیارا انداز ہے، او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نماغن نبی جگتے آ کوئی نہیں سکتا، نماغن نبی جگتے آ کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا، جتے رات معراج سرکار پہنچی، جتے رات معراج سرکار پہنچی، 7 فلکانوں چیر جا پار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکانوں چیر جا پار پہنچی، اور مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا، پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے کلاہ نبوت نلہم کے نار فرما دیتا ہے، اور 13 سال دا عرصہ ہے آقا علیہ السلام نبوت دے بعد مکہ مکرمہ دے اندر اللہ دے توحید دا پیغام سنا رہنے، 13 سالاں دے بعد اللہ ذوالجلال نے فرمایا ہے پیارے او مدینہ منورہ دے اندر ذرا تشریف لے جاؤ نے، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا
لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ۔ آقا علیہ السلام مکہ نو خیر بات کہہ رہے نے، بیت اللہ نو خیر بات کہہ رہے نے، مدینہ منورہ دے اندر آقا چلے گئے نے۔ اجے 8 سال دا عرصہ گزرے آئے، اللہ ذوالجلال نے مکہ مکرمہ فتح فرما دیتا ہے، اور 2 سال دا عرصہ گزر دینے پیارے پیغمبر علیہ السلام نو جدو 10واں سال مدینے دے اندر ہوئے ہیں، پیارے پیغمبر علیہ السلام میں حج دی سعادت حاصل کرنے واسطے مکہ مکرمہ دے وال آ رہے نے۔ او حجۃ الوداع دے نام نال جنوں یاد کیتا جاندا ہے نا، پیارے پیغمبر علیہ السلام نے زندگی دے اندر ایک کوئی حج فرمایا ہے، اور پیارے پیغمبر علیہ السلام سارے پروانے نال نے، اور جناب میدان عرفات دے اندر کو 1.5 لاکھ نبی علیہ السلام دے جانثار موجود نے۔ آقا علیہ السلام سواری تے جلوہ گر نے، اللہ نے قرآن دا آخری مقام نازل فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال نے پیارے جبریل نو قرآن دا آخری مقام دے کے مبعوث فرمایا ہے، الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ ذوالجلال نے دین و مکمل فرما دیتا ہے، اور صحابہ خوشیاں منا رہے نے۔ جناب سیدنا ابوبکر پریشان نظر آ رہے نے۔ اے پیارے فاروق ایک گل دا جواب تے دینا ہے، خوشیاں تے بڑیاں نے، اللہ نے دین مکمل فرما دیتا ہے، پر پریشانی اس گل دیئے ہن نبی دیاں لوڑاں ختم ہو گئیاں نے، اللہ نے دین نو پورا کر لے آئے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام سانو جدائیاں دینی والے نے، ہن نبی دیاں تے لوڑا رہیاں ہی نہیں، جد دین رب نے پورا کر دیتا ہے۔ ویلا اور تھوڑا جیا گزردہ نظر آ رہے آئے، اور وقتاً فوقتاً پیارے پیغمبر علیہ السلام اپنے پروانے آنو دنیا تو جان دیاں خبراں دین دے نظر آ رہے نے، اور قرآن نے بھی اعلان کر دیتا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیئے ذرا اپنی زبان نبوت اعلان فرما دے وہ، قل ان صلاتی، قل ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب کو لو اعلان کروا دیتا ہے، پیارے او ذرا تسی فرما دے وہ، ان صلاتی میری نماز و نسکی تے میری قربانی و محیائی میری زندگی و مماتی تے میری موت للہ رب العالمین۔
اللہ ذل جلال واسطے وے ویکھ لو قرآن دی زبانوں رب العالمین نے خبران دے دیتیاں نے اور پیارے پیغمبر علیہ السلام بھی گاہے بگاہے اپنی موت دی خبر اپنے پروانے آنو دین دے نظر آ رہے نے ویلا گزردہ نظر آ رہے آئے حج تو بعد آقا علیہ السلام جدو مدینہ گہنے نے 29 سفر والا دن آگے آئے ذی الحج دا مہینہ گزرے ہے اگے محرم پھر سفر دا مہینہ آیا 29 سفر والے دن پیارے پیغمبر علیہ السلام بکی قبرستان دے اندر دعا کرنا واسطے گئے نے واپس آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام کر آئے نے آندے نے عائشہ پہ آ رہی ہے میرے سر نو آج بڑی درد ہو رہی ہے انج لگ دے منو بخار بھی تے نال ہو رہے آئے تے اماں جان عرض کر رہی آنے واراسا آقا علیہ السلام جی میرے سر نو میں تے تکلیف ہو رہی ہے اوہ آؤنا فیصل آبادیو ایک گل عقیدے دی نوٹ کر کے لے جایا جے اور مسلک اہل حدیث دی صداقت دل دیاں تختیاں تے لے کے لے جایا جے پیارے پیغمبر علیہ السلام کہہ رہے نے میرے سر نو درد ہو رہی ہے تکلیف ہو رہی ہے فیصل آبادیو جدے سر نو درد ہووے او مشکل کشا ہو سکدا گج کے بولو مشکل کشا ہو سکدا جنوں بخار ہو جائے جنوں پریشانی آ جائے حاجت روا ہو نہیں جے سکدا اور میرے تے قائد یزدانی شہید اللہ جتھے تیرا ولی لیٹے ہے اونا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما ویکھ لو بڑی پیاری ترجمانی کر گئے نے پائی تارک ریان صاحب فرمان دینے جو حاجت مند خود ہووے جو حاجت مند خود ہووے اور نئی حاجت روا گندہ اور جنوں مشکلیں خود آمن اور نئی مشکل کشا گندہ اور جو عابد لوگوں خود ہووے جو عابد لوگوں خود ہووے اور نئی معبود ہو سکدا جو عابد لوگوں خود ہووے بھائی جوید اقبال پنجابی صاحب سنے آجے ذرا دل دیاں تختیاں تے لے کے لے جائے آجے جو عابد لوگوں خود ہووے اور نئی معبود ہو سکدا اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا آقا علیہ السلام نو بخار شدت اختیار کردہ جا رہے آئے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ملک صاحب کہ منو دو بندے جنہ بخار ہوندہ ہے تے ایک دن آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو 7 کویاں دا پانی لے آکے تے میرے اوتے بہا دے وہ 7 کویاں دا پانی لے آندہ گیا ہے آقا علیہ السلام دے اوتے روڑے جاندہ ہے آج نہیں جی میں ڈاکٹر آندے نے بخار تیز ہوئے کہ جا کے انہوں پانی دیاں برف دیاں پٹیاں کرو بخار ہلکا ہوئے گا انہاں ڈاکٹرہ حکیمان سبق کتھو لے آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
آقا علیہ السلام تے پانی بہایا جاندا ہے آقا علیہ السلام دا بخار ذرا ہلکا ہو گیا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو میری طبیعت ذرا سنبھل گئی ہے تے منو میری مسجد دے اندر تے لے کے چلو نا اور فیصل آبادیو آقا علیہ السلام نو کتنا بخار ہے ویکھ لو مسجد تو آقا پریشان ہو گیا نے رب دے کرنل محبوب نو کنیاں محبتاں نے آقا علیہ السلام نو جناب علی المرتضی تے جناب فضل بن عباس آقا علیہ السلام نو پکڑ دینے تے مسجد دے اندر لے کے آ گیا نے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابیو ہن کھڑیا ہون دی بھی طاقت نہیں رہ گئی آقا علیہ السلام ممبر تے جلوہ فروز نے ممبر تے بہ گیا نے اے میرے صحابیو محمد کولو کسے تے زیادتی ہو گئی ہووے آج میرے کولو بدلے للو قیامت والے دن میرے کولو بدلے نہ منگے آجے اللہ دی قسم لوگو ذرا غور تے کریا کرو نا ساری کائنات دے تاجدار نے جنہاں نے کدی زندگی بچ کسے تے ظلم کیتا ہی کوئی نہیں ہے اپنے آپ نو احتساب لئی پیش کر رہنے تے اسی روزانہ ظلم تے زیادتیاں کر دے نظر آ رہے ہیں پہنا دے حق کھان دے نظر آ رہے ہیں اپنی ماں جمیاں پہنا دے حق اینا تے ڈاکے مار دے نظر آ رہے ہیں کوئی پہن اپنا حق مانگ لوے اسی آنے ساری زندگی میرے گھر وال دوبارہ چہرہ تے منہ نہ کریے اسی تیرے لئی مر گئے تے تو ساڈے لئی مر گئی ہے توبہ اللہ میری توبہ کئی باپ اپنیاں بیٹیاں دے حق پترانوں دے کے چلے گئے نے اوہ رب دا واسطہ دے کے کہہ رہے ہم رب دے دربار دے اندر جانا جے تے دسو جا کے کیڑا منہ دکھاؤ گے آقا علیہ السلام کہہ رہے نے میرے کولو زیادتی ہو گئی ہوئے اجے ویلا جے زندگی ہے جے نا کسے تے زیادتی ہو گئی جے کسے نو گال کڈیا کسے دن جناب مندہ بولے آئیے کسے دے دکان تے قبضہ کیتا آئیے کسے دا حق مارے آئی تے اجے ویل آئیے حق واپس کر کے تے او دے کولو معذرت کر لے اللہ دی قسم قبر دا اندھیرا بڑائی سخت اندھیرا جے قبر تے سب تے ٹھومے بڑے زہریلے ٹھومے جے آقا علیہ السلام نال کہہ رہے نے اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے دنیا تے رہنا چاہے تے او دیاں مرضیاں ہے رب کول جانا چاہے تے او دیاں مرضیاں نے پیارے پیغمبر علیہ السلام اپنی زندگی دے آخری ایام گزار دے نظر آ رہے نے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا ویلا اور گزردہ جا رہے آئے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے خلو اج 11 ربیع الاول دا دن میں آگے آئے جگاں دے پیر علیہ السلام اپنے جان سارا نو وصیتاں کر دے نظر آ رہے نے اور 11 ربیع الاول تے 12 ربیع الاول دی درمیانی رات بھی چھا جاندی ہے پیارے پیغمبر علیہ السلام دے کارے جیڑا دیوا بلدا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی
تعالی عنہ دیوا بالن لگ دیاں نے تے دیوے وچ بالن لئی تیل ہی نظر نہیں آیا. اما جان رات دے سناٹے دے اندر اپنی ہمسائی دے کول جاندیاں نے جا کے آندیاں نے میری ہمسائیے ادارا تیلی دے دے ہے ساری کائنات دے تاجدار دا کارے تیرا فیصلہ باد روشن نظر آ رہا ہے تیرا فیصلہ باد جگمگ کردہ نظر آ رہا ہے ساری کائنات دے تاجدار دے کارے ایک دیا بالن واسطے تیل بھی نظر نہیں آ رہا ہے. اما جان ادارا تیل لے کے آندیاں نے میں رات دیاں تاریکیاں ویلے راج راج کے اپنے محبوب دا چہرائی تک دی جاواں آج 12 ربیع الاول دا دن وی چڑھدا نظر آ رہا ہے. ادھر فجر دا ویلا ہے جناب بلال اذان پڑھ رہے نے اور جناب بلال نے جدو اذان فجر کہہ دیتی ہے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی دی جگہ تے مصلی تے آ کے کھلو جاندے نے صحابہ دی جماعت کروا رہے نے پیارے پیغمبر علیہ السلام دی طبیعت کچھ سنبھل دیئے آقا علیہ السلام اپنے ویخلو جیڑی کھڑکی مسجد وال کھول دیئے نا پیارے پیغمبر علیہ السلام کھڑکی دے کول آ گیا نے کھڑکی دا پردہ ذرا پیچھے ہٹایا گیا ہے تے اپنے پروانے انہوں نماز پڑھ دے ویخ رہنے اوہ لوگو اے بھی تے گلہ جان دے ہونا ایک باغ دا مالی راتاں ویلے خدمتاں کردہ ہے راتاں تے دن ویلے گوڑیاں دیندہ نظر آؤندہ ہے تے ویندیاں جدو باغ پھل جاندہ پاکے تیار ہو جاندہ ہے اس باغ دے مالی نو کنی خوشیاں ہویا کر دیاں نے آقا علیہ السلام نے تکے آئے میرے جان سار نماز ادا کر رہنے اپنا چہرہ آسمان والو اٹھا لیندے نے عرشاں والے ربا میں مارا کھا کے نہ دن ویکھیا نہ راتاں ویکھیاں نہ سردی ویکھی نہ گرمی ویکھی اللہ میں اتنا بڑا باغ تیار کیتا ہی اللہ میرے جان دے بعد اس باغ دیاں حفاظتہ کرنا پھلا پھولا رہے یا رب اے چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں مسجد اندر خوشبوواں پھیل جاندیاں نے ایک سے آبی اجے آئی رہنے آندے نے میں آقا علیہ السلام دے چہرے تے نظر ماریاں نے اللہ ذوالجلال دی قسم پیارے پیغمبر علیہ السلام دا نبوت والا چہرہ انج پیا چمک دائے جمیں ریل دے اندر رب دا قرآن نظر آ رہا ہندائے آقا علیہ السلام نے کھڑکی دا پردہ تھلے سوٹ دیتا ہے او در جناب 9-10 بجے دا ویلا قریب آگے آئے آقا علیہ السلام نو غشیاں تے غشیاں آ رہیاں نے پیارے پیغمبر علیہ السلام نو تھوڑا جیا ہوش آیا ہے آقا علیہ السلام فرمان دینے اوہ جان دیو نا اولاداں ماں پیانل کنہ پیار کر دیا نے پھر اولادانل ماں پیانو کنیاں محبتہ ہویا کر دیا نے جگان دے پیر علیہ السلام فرمان دینے ایشا پیاریے میرے لختے جگر میری بیٹی فاطمہ نوی ذرا بلا لیا
ایشا پیاری ہے میری بیٹی میری شہزادی فاطمہ نو ہی بلا لے ادھر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے بابل دے ویڑے آ رہیاں نے جدو سیدہ فاطمہ نو خبر مل دیا نے تیرے ابو جان تینو بلان ڈیانے پریشان جیاں ہو جاندیاں نے اللہ خیر کرے اللہ خیر کرے آج میرے بابل نے منو پیغام پیجے آئے فیصلہ بادیو بابل نو بخار ہو جاوے تے بیٹی سوریاں کر بیٹھی ہوندی ہے ادھر بیٹی نو فون چلا جائے کہ تیرے باپ بیمار نے بیٹی رات نہیں مہندی جتی پانا پول جاندی ہے کول کرایا نامی ہووے تے بیٹی کرایا او دارا پکڑ کے اپنے بابل دے کول آ جاندی ہے اے بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جادو بابل دا چہرہ ویندیاں نے دکھ رب سارے دور کر دیندا ہے اپنے محبوب بابل دے چہرے تے نظرہ مار دیاں نے اللہ سارے صدمے دور کر دیا کر دائے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے بابل دے ویڑے قدم رکھ دیاں نے آقا علیہ السلام پانی دے اندر ہاتھ ڈبو کے اپنے چہرے تے بار بار ملن ڈیانے تے سیدہ دیاں نظران بابل تے پہ گئیاں نے کولا کے پریشانی دے عالم دے اندر آندیاں نے واہ کربا ابا واہ کربا ابا ہائے میرے ابو نو آج کنی تکلیف ہو رہی ہے واہ کربا ابا میرے ابو جانو آج کنی پریشانی ہو رہی ہے اللہ دی قسم بیٹیاں مر جاندیاں نے اپنے ماپیاں دے دکھ بیٹیاں کولو جرے نہیں جے جاندے تے پھر اس بیٹی دا باپ کوئی عام باپ نہیں جے اس بیٹی فاطمہ دے بابل بھی ہونے جڑے ساری کائنات دے تاجدار نے جنہ ورگا رب نے کائنات دے اندر دوجا بنایا ہی کوئی نہیں اس بیٹی نو کنا پیار ہوئے گا آقا علیہ السلام نے بیٹی بل تک آئے پریشان بیٹی نو بلاندے نے آقا علیہ السلام فرماندے نے اے میری شہزادی ہے نہ پریشان ہویا کر نہ غم زدہ ہویا کر لیسا علی ابی کا کرب لیسا علی ابی کا کرب بعد اليوم اے میری بیٹی ہے آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جان گے آج دے بعد کوئی تیرے ابو نو مندہ نہیں بولے گا آج دے بعد کوئی تیرے ابو دے رستے دے اندر کانٹے نہیں کھلارے گا آج دے بعد کوئی تیرے بابل دے کمر تے گندیاں اوجڑیاں نہیں لے آ کے رکھے گا اے میری شہزادی ہے آج دے بعد تیرے بابل دے سارے دکھی رب نے مکا دینے نے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرمان دینے اے میری شہزادی ہے انج پہ لگ دے کہ میریاں تیریاں جدائیاں ہون والیاں نے اوے اللہ دی قسم جس بیٹی نو یقین ہو گیا ہووے ہن میرے ابو نال میریاں جدائیاں ہون والیاں نے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے تے پیاری فاطمہ رو کے آندیاں نے اے میرے ابو جی امی ختیجہ تے مینوں بچپن وچ چھڈ کے چلیاں گئیاں
تے ویر بھی اللہ نے بچپن دے اندر ہی واپس بلا لے. اے میرے ابو جی اللہ نے بہن زینب ہمشیرہ رقیہ تے ام کلثوم انہاں نوں بھی اپنے کول بلا لے آئے. نہ میرا بھائی زندہ ہے تے نہ میری کوئی بہن دنیا تے زندہ ہے تے امی جان بھی دنیا تو چلیاں گئیاں نے. اے میرے ابو جی تسی بھی جدائیاں دے کے جا رہے ہو. میں تواڈے بعد اپنے دکھ کنوں سناواں گی. اے میرے ابو جی تواڈے جان دے بعد میں دل دیاں گلاں کدے نال کریا کراں گی. اے میرے بابل جی تسی بھی جدائیاں دے کے تے جا رہے ہو. پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ پیچھے پیچھے حسنین کریمین بھی آ گیا نے تے آ کے حیران رہ جاندے نے. منظر بڑا عجیب تک دے نے. حیران رہ کے دلان دے اندر سوچ دے نے. اگے اوندے سن نانا ابو اٹھ کے تے سینے لگا لیندے سن. اگے اوندے سن نانا ابو اٹھا لیا کر دے سن. آج نانا ابو چار پائی تے لیٹے نے اٹھان دے نظر نہیں آ رہا. سیدہ نو آقا علیہ السلام فرمان دے نے پیاری فاطمہ اینا میرے شہزادیاں دا خیال کرے آج. میرے شہزادیاں نو دکھ تکلیف نہ آن دے آج. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اویخ لو نہ غور کر دے جائے آج. حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ اینا دی گود دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا سر مبارک تے اما جان دم کر دیا نظر آ رہیان. آزر بالباز رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما. امی جان دم کر رہیان تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ پیاریے ہن دم والے ویلے مک گئے نے. عائشہ پیاریے ہن دم والیاں کڑیاں مک گئیاں نے. اوے آؤ نا فیصلہ آبادیو آج لوگ سوال کر دے نے جشن کیوں نہیں مناندے. پیارے پیغمبر علیہ السلام دی ولادت جلوس کیوں نہیں کٹ دے. آقا علیہ الصلوۃ والسلام دی آمد پنگڑے کیوں نہیں پاندے. او یار کیویں پنگڑے پائیے 12 ربیع الاول والے دن کدی مدینہ منورہ دی حالت تکیا کر. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری گھڑیاں نے آخری ویلائے فرماندے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. میری امت والیو نماز دا خیال کرے آج. الصلاۃ نماز نو ضائع نہ کرے آج. وما ملکت ایمانکم جڑے تواڈے متا تواڈے غلام نے انہاں نال بے انصافی نہ کرے آج ظلم نہ کرے آج. آقا علیہ الصلوۃ والسلام اپنی انگل دا اشارہ آسمان ول کر رہے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی. آقا علیہ الصلوۃ والسلام دا ہاتھ ہولی ہولی زمین تے ڈگ جاندا ہے. اما جان سمجھ جاندیاں نے میرے محبوب مینوں جدائیاں دے گئے نے.
آقا علیہ السلام دی روح پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون مسجد صحابہ دے نال بھری نظر آ رہی ہے تے جیڑا دروازہ مسجد وال کھلدا ہے اما جان جا کے دروازہ کٹکٹا دیندیاں نے آندیاں نے مات رسول اللہ اے نبی دے او پروانے ہو صحابہ جلدی دروازے دے قریب آئے نے امی جی ساڑے محبوب دا حال تے ذرا بتلایا جے ان پیارے پیغمبر علیہ السلام دی کفیت کیسی ہے اما جان کہہ رہیاں نے مات رسول اللہ تو نبی تے توانو یتیم کر کے چلے گئے نے جگاں دے پیر علیہ السلام جدائیاں دے گئے نے گہرام بپا ہو جاندہ ہے مدینے دے اندر اندھیرا چھا جاندہ ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جیڑے بڑی بہادر نظر آ رہے نے ہوش و حواس کھو بیندے نے آندے نے اے نبی دیو پروانے ہو جنہیں آکھیا نبی فوت ہو گیا نے میری تلوار او دی گردن تن تو جدا کر دے وے گی اینا حالات دے اندر سیدنا صدیق اکبر نو خبرہ مل دیا نے اے ابو بکر تیرا محبوب جدائیاں دے کے چلا گیا ہے پیارے ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالی انہو جلدی دے نال آقا علیہ السلام دے کر آمدے نے پیارے صدیق اکبر نے آقا علیہ السلام دے چہرے تے یمنی چادر او چادر سادی ہے پھلاں والی بھی نہیں ہے فیصل آبادی ہو آقا علیہ السلام دا جسم پاک جسم ہے آج بندہ فوت ہو جاوے جنہیں کدی نماز پڑھ کے بھی نہیں بیکھی ہے او جاندہ تے او دے ہوتے کلاں والی چادر پا دیتی جاندی ہے اینی بے ادبی تے توہین قرآن دی نہ کریا کرو جناب صدیق اکبر نے پیارے پیغمبر علیہ السلام دی پیشانی تے بوسے دے دیتے نے چادر اوپر کر کے اکھاں برس دیاں جا رہیاں نے مسجد دے اندر آئے نے اوے پیارے عمر تلوار میں دے اندر کر لے کہنے لگے میں نہیں کرانگا اے جناب صدیق اکبر صدے ممبر تے چلے گئے نے خطبہ پڑھ دینے من کان یعبد محمد من کان منکم یعبد محمد فإن محمد قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت تے نال پیارے صدیق اکبر قرآن دی آیت تلاوت کر رہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين جدو اینا مقام تلاوت کر دینے جناب عمر آن دینے صدیق پہ آ رہا اللہ تیرے تے پلا کرے اللہ تیرا پلا کرے انج پہ اللہ کے دے جمیں اے تو ہونی رب نے نازل کر دیتی ہے صحابہ پریشان نظر آ رہے نے صحابہ دیاں اکھاں برس دیاں نظر آ رہیاں نے صحابہ نڈال نظر آ رہے نے صحابہ ویخ
لو پریشان نظر آ رہے نے او آؤ نا فیصل آبادیو چنڈیاں دان واسطے پیسے ساڑھے کول بھی موجود نے پنگڑے پان والے لڑکے اسی بھی بلا سکنے آئے جشن اسی بھی منا سکنے آئے توبہ اللہ میری توبہ جدن سے ہاپا پریشان نظر آ رہے نے جدن پیاری فاطمہ دیواراں دے نال لگ لگ کے روندیاں نظر آندیاں نے ان ظالماں نے بازاراں دے اندر آ کے پنگڑے پائے نے جلوس کڈے نے توبہ اللہ میری توبہ پیچھے اسٹیج تے میلاد النبی دا بینر لکھیا نظر آیا ہے بینر تے میلاد النبی لکھے آئے تے سامنے پنگڑے پیرے نے انڈیا دے گندے گانے چلائے جا رہے نے توبہ اللہ میری توبہ پھر ظلم دی انتہا ہو جاندی ہے اے جناب کیک کٹے جاندے نے کیک کٹے جاندے نے اس کیک تے اتے لفظ نام محمد لکھے آ جاندہ ہے توبہ اللہ میری توبہ زبان زیب نہیں دین دیئے 12 ربیع الاول والے دن پیارے پیغمبر علیہ السلام دا محمد نام لکھے آئے کیک محمد نام تے چھری چلا دیتی جاندی ہے استغفر اللہ معاذ اللہ اور تیرا ہاتھ شال کیوں نہ ہو گیا پیارے پیغمبر علیہ السلام دے نام تے چھریاں پہ چلانا ہے اسی جشن کیوں نہیں مناندے پیاری فاطمہ رو رہیاں نے پیارے صحابہ کرام روندے نظر آ رہے نے نبی دیاں نعتاں پڑھن والا پیارا حسان رضی اللہ تعالی عنہ کہہ رہے نے آندے نے فضللتو بعد وفات متبلدن فضللتو بعد وفات متبلدن متلددن یا لیتنی لم اولدی آؤ کی مبادگار بالمدینت بینہم یا لیتنی صبحت سم الاسودی جناب حسان آلے رونڈین آندے نے ان دنیا تے رہ کے کران تے کی کرائے کدی ادھر ویندے نے کدی ادھر ویندے نے آندے نے اللہ کرے منو کو زہر دے دیتا جائے زہریلا سانپ منو ڈس لوے میں دنیا تے رہ کے ان کی کرنا ہے صحابہ پریشان نظر آ رہے نے غم زدہ نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام دی لگتے جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اب ویخلو کہہ رہیاں نے یا آبتاہ الہ جبریل ننہا یا آبتاہ الہ جنت الفردوس ماوال یا آبتاہ الہ جبریل ننہا اے میرے ابو جی منو کلی نو چھڑ کے جنتوں میں جا کے ڈیرے لالا جے اے میرے ابو جی جبریل دا آنا بند ہو گیا ہے جبریل آئے گا تے میں کی جواب دے مانگی اے میرے ابو جی رو رو حضرت فاطمہ کہندی ابو جان پیارے تو اڈے باجون کی میں کرسان آن پے دن پارے ابو جان پیارے میرے ابو جان پیارے میرے
کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے ابو جان پیارے میرے اے غم دل نو کاسی حسن حسین پیارا کسنو ہن نانا جی بلاسی دس دا آج مدینہ منو دس دا آج مدینہ منو سنجا پہ چویرے لے چل نال منو می اپنے آج باپ پیارے میرے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اے ویلا گزردہ نظر آ رہے آئے اے جناب سوار دا دن موت آئیے منگل والا دن گزردہ ہے بدھ والے دن ویخلو آقا علیہ السلام نو حجرہ مبارک دے اندر ویخلو قبر نکالی گئی ہے دفن کر دیتا گیا ہے تے سیدہ فاطمہ دروازے تے کھلوتیاں نے تے اینا نبی دیا پروانیاں نو نکل دیا ویندیاں نے آندیاں نے وے انس بلال نبی دیو یارو وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے ایسے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ایسو پاک نبی تو جانا کول گمان دے پھر دسو کیوں یاری یارانو اندر خاک چھپان دے صحابہ غم دے نال نڈالنے آندے نے فاطمہ پیاریے واس نہیں رہ گیا کچھ ساڑے ورت گئیاں تقدیران ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریران ویخلو سیدہ فاطمہ پریشان 12 ربیع الاول والا دینی فیصلہ بادیو انسان نبی دے جان نثار تے دور دی گلے جس سواری تے آقا علیہ السلام سوار ہویا کر دے سن او ڈاچی او سواری آقا علیہ السلام دے جان دے بعد کدی امی عائشہ دے دروازے تے جاندی ہے تے جناب آقا علیہ السلام نظر نہیں آؤندے تے اکھاں چو آنسی آنسو بغاندی نظر آؤندی ہے جدو آقا اپنے گھروں نظر نہ آئے اے ڈاچی چل دی مسجد دے دروازے تے آکلون دی ہے آسمان والا اپنا چہرہ چک لیندی ہے اللہ دی قسم ہے اللہ اس ڈاچی نو جے زبان دے دے وے اے جناب رو رہی ہے ویخلو پریشان نظر آ رہی ہے اے ڈاچی نو مسجد وچو سوار نہ ملے ڈاچی چل دی سیدہ فاطمہ دے دروازے تے جا کھلون دیئے شاید اللہ دے نبی اپنی بیٹی دے کار نہ چلے گیا ہونے او تو ہمیں نظر نہ آئے جناب صدیق اکبر دے دروازے تے آ کھلون دیئے صحابہ فرمان دینے اسی اس سواری ڈاچی نو پانی پلانے آتے ڈاچی پانی نہیں پین دیئے چار آپ کھلانے آتے ڈاچی چارہ نہیں کھاندی نظر آم دیئے ویندے آم 14ویں دن ڈاچی بھوکی پیاسی دنیا تو چلی جان دیئے
میں کمیں جشن مناواں، میں کمیں جلوس کڈاں۔ جناب بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں۔ اے بلال پیاریاں نہ چھڑ کے جا، نبی دے بانگے آئے۔ عرصے بعد جناب بلال نو آقا علیہ السلام خواب دے اندر مل دینے، آقا علیہ السلام دیاں زیارتاں ہویاں نے تے مدینہ منورہ دے اندر بلال آندے نے تے سارے صحابہ کھڑے پہ گئے۔ اے پیارے بلال آج نبی والی اذان ہی پڑھ کے سنا دے۔ بلال آندے نے صحابیو میرے کولو اذان نہیں پڑھی جائے گی، ادھر حسنین کریمین بھی آ گئے نے۔ اے چاچو بلال آج نانے والیاں یاد تازہ کر دے، بابا بلال آج نانے والی اذان ہی پڑھ کے سنا دے۔ جناب بلال آندے نے او پترو نبی دے اور شہزادے ہو، تو آڈی تے نبی نہیں سن موڑ دے، میں کمیں موڑاں گا؟ اذان کہنی شروع کر دیں دینے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد، جدو نام محمد زبان تے آؤندہ ہے نبی والی جگہ خالی ہے تے بلال بے ہوش ہو کے تے زمین تے ڈگ جاندے نے۔ بلال پیارے چھڑی اذان تے چھڑے شہر مدینہ اور رخصت ہو کر شام ملک وچ پائی کفن دفینہ۔ اللہ نے رہندی دنیا تک لئی قرآن بنایا ہے، ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین۔ ایک ویلہ آیا پیارے پیغمبر علیہ السلام 12 ربیع الاول والے دن دنیا تو چلے گئے نے۔ جد آقا علیہ السلام نہیں رہے، میری تیری کی حیثیت ہے، اسامی دنیا تو جانا ہی جانا ہے۔ اجے ویلا جے آخرت دیاں تیاریاں کر لئے، جدو آخرت دا سامان کول ہوئے گا اللہ دنیا میں سنوار دیں گے، آخرت بھی آباد فرما دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔